علیک یا رسول اللہ والصلاة والسلام علیک یا حبیب اللہ وعلا آلک و اصحابک یا رحمت للعالمین۔ میرے انتہائی واجب الاحترام تمام بزرگوں بالخصوص میرے استاد محترم بہت ہی پیارے انداز نال آپ نے سامنے تلاوت کلام مجید فرمائیے نے۔ اللہ رب العالمین میرے استاد محترم دا پڑھنا پوری زندگی قرآن مجید دی بے لوث خدمت کرنا قبول فرماوے۔ استاد محترم دی خدمت قرآن دا صدقہ اللہ اپنے علاقے کو ہی شہر کو ہی ملک کو قرآن دے نور نہ روشن فرما لے لے۔ عزیز دوستوں، میرے استاد صاحب نے جرا سونا خطاب کیتے ہوں تو بعد کوئی خطاب دی کوئی شاید دی ضرورت نہیں بھئی اللہ وسائے تھوڑی دیر دی گرم سے انتے بس انہوں دی ہی انتظار جی حکم فرمے سے ختم شریف ہی ہوا بس شروع کرتے انشاءاللہ لنگر کرتے والنماز پڑھتے۔ تو عزیز دوستو، یہ محفل پاک بڑا سونا طریقہ میں دلی طور تے مبارکباد پیش کرنے آپ دے بھئی اللہ وسائے کو بھئی ذوالفقار کو چچے شامیر بخش کو الحمدللہ بسبنی کو جنہ کو اللہ بچے دیتے اولادہ دیتے سارے آکو الحمدللہ اللہ دا شکر ادا کیتا کرو۔ اللہ اولادے کو نیک بڑے سے اولادہ تینے چھٹیاں کریں دے ہیں، ہر غریب امیر کریں دے کہ ایک دے کے دو کے چار کریں دے ہیں، دو لالا ہم دے گھر جینا فرمانی بالکل بے سکونی بچے دی بنیاد تو دو ہوندے تے وڈے ہوندے تے وہ دو لالا بڑیا ودارا ہوندے تے انشاءاللہ جی بچی دی پیدائش کے جا سونا میلاد ہے، اے علماء اے قرآن اے حضور دے غلام نبی سی نے نا تے ٹھرنا لے کلمہ پڑھنا لے تا انشاءاللہ رنگ لگ سے بچے نیک بڑھ سے تے انشاءاللہ اللہ سی آپ دے برکتے تے رحمتے نال مالا مال فرمے سے بڑا سونا طریقہ ہے۔ یہ ہی اسے مسلمانے کو کرنا چاہیے پر افسوس ہے اسا خرچے ہی کریں دوں زور ہی لیں دوں بندے اکٹھے کریں دوں سارا کچھ کرتے بندے رب دے سے غلام ہوں دے پیارے مصطفیٰ دے سے سارا کچھ کر کرتے پیش شیطان کو کر لے دوں۔ حدیث باقی جم دے جی نباسی دول ان ناچ گانے فحاشی بے حیائی دی ٹیم پھیل دیئے شیطان خوش تھی دے شیطان جمرہ کھیت دے اسا نبی سے دے کلمہ پڑھا لالے غلام تھی دے اللہ دے دشمن کو خوش کروں تہی ملاد دا صدقہ اللہ ہی ویڑے تے رحمتہ عطا فرماوے۔ عزیز دوستو، ایک بزرگ کا کہتے ہیں حضرت پیر مہر علی اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کے جانے جہان آکھاں اس صورت نو کیا فرمے دیں حضرت پیر مہر علی او جوانے جینے مرزا قادیانی جینے جھوٹا نبوت دا دعویٰ کیتا انہیں نال مناظرہ کیتا انہیں جھوٹا ثابت کیتا انہیں گھر دے اندر ذلیل کیتا۔ آپ صرف حضور دا ملاد نہیں بنے دے حضور دے غلام نہیں الحمدللہ حضور دے او غلام نبی سونے دے دین کیتے وقت جان بچے جو کوئی ضرورت ہوئے ہر شے پیش کرانا لے سے بے خالی چوری کھامنے مجبور نہیں اسے پیر مہر علی کیا کہتے اس صورت نو اس سکینے ہوں بھئی اے بندہ اس صورت نو تا پتہ لگا نبی سے دی صورت دیکھ دے لکھ دے کھڑے ہیں او جوان مرزا قادیانی گانا جو آگیا نا میں نبی آ پیا انہیں گھر پہنچ گئے پہریا میرے نال مناظرہ کر باہر نہ نکلے آپ نے فرمایا مناظرہ کروں آگے بھی آتا میں کچھ نہیں کرے نہ یہ کرے تو پچھو ہاتھ بلا دے فاتحہ دی میں تفسیر لکھتا پیر مہر علی کو آگے تو ہی لکھ انگریزے دا تیار کرتا ہویا نبی سی دے دین دا دشمن ہوں ٹیم دے انگریز دین دے دشمن ہن ہون بھی اوہے قادیانی نبی دیا دشمنیاں کرنے دے وجہ دے ملک کو ختم کرنا چاہتے پچھو ہاتھ ولاتے لکھ دوں حضرت پیر مہر علی آکے پچھو نا میں کاپی پنسل میز تے رکھے نا تو ہی میز تے رکھ میں آپ کی پنسل کو حکم دینا سورت فاتحہ دی تفسیر لکھ تو ہی آکھ پچھو مرید چھکیا پچھو دامن کو چھکیا حضرت ایک آپ رکھے دو اتنا بڑا دعویٰ اگر آنکھیں جو لکھو تا پنسل کیے لکھے ہے پنسل یہاں پہ لکھ دیئے بغیر لکھا نہ لے دے آپ فرمایا چڑیا تھی نبی دی ختم نبوت کے پہارا لیدہ پیام حضور دی عزت کے پہارا لیدہ پیام پچھو حضور نے فرمایا جیڑا نبی دی عزت کے پہارا لے میں ہونے تو نبی سے ہی ہاتھ ہو دے مال کے فرمایا تو اگی تے تھی تے گناہ کام کا نہ تھی مانے تو او پیر مہر علی یہ صورت دیکھتا کرے دیکھے دے اس صورت میں جان آکھا کہ جانے جہان آکھا سارے نبی سارے ولی صحابہ تابعین حضور دے عاشق ہیں اور انہاں دا صدقہ اللہ آپ بھی حضور دا سچا عاشق بڑھا دے اپنے بچے کوئی حضرت سیدنا سلطان باہو سی یار تو سارے اللہ دا ولی ہے ٹھار دے آکو دا سبحان اللہ بڑے کامل ولی بڑے کامل لیکن ہم آمدے کہ ایک برات جو ہم دی بھی ہے صحیح
حضور دے ذکر تے بیٹھو برات اپنی پی ادھی رات دا ٹائم نہ بجلیاں نہ بلب امدے پہ لوگ رستہ بھول گئے بیٹھو ہی نہیں لوگ رستہ بھول گئے کیا دیکھ دن زندان حل بہنے ودے نواز اپنی پی ہوا کہ نہ بلب نہ بتی رستے بھول گئے والے ان کے لیے بجنے یہ جوان ودا حل بہنے ہی نہ پوچھے ان رستے بجنے ایسا احمد پور بجنے احمد پور سیال بجنے ایسا پوچھتا ہوں کیا دیکھتے ناند حل ودا ویندے ناندے دا مالک بندے تے کھڑتے نفل کھڑا پڑھ دے پہلے دے پیری چھے ہونے جتنے بابا فرید الدین کو دیکھو سلطان باہو کو دیکھو شہباز قلندر سنگھ کو دیکھو جہی کو بھی اللہ دے ولی کو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو دیکھو معین الدین سنگھ کو حضرت دادا علی حجویری کو جہی کو دیکھو یہ سارے دین دے خادم ہن پہ حضور دی عزت دے عظمت دے پہرے دار ہن پہ مگر افسوس ہے ایسا سنی تھی تے نبی سے کو مننا لالے سارے صحابہ ولی کو مننا لالے تھی تے ایجے گندے پیر جنہ دا رنگی کالا ہے کپڑے کالے نندرو بارو کالے نوسے نے بکرے کی دی میں دے نسے جا دی ہی میں دیا بے نسے ہوشی کو نہیں اسے کو اسا کہ لیوار سے پہ داند حال ودا وہن دے داند دا مالک بندے دے کھڑ دے اللہ ہو جا ظلمہ نہیں کھڑے جوان ہے بھلیا ہویا وسی بزرگوں مہربانی کرو رستہ بھولے ودو رستہ نہ دکھاؤ رستہ نہ دساؤ آپ فرمے دے پترہ کون ہی نالا کیسے پوری برات ایک تشریف گھنتے گئے فرمایا رستہ سمجھا دیوایا پجا آما بیٹھو اللہ کرے ہی محفل دا صدقہ اللہ آپ بھی پجا لے لے فرمایا رستہ دسانے و سمجھانے و یا پجا آما آگے سے ادھی رات اٹھے میں نوے لوگ اوپر دیسی ایسے دسانا دوات بھول میں سو کرم فرمو جو لو پجے ہی ہو آپ فرمایا میرے ہاتھ لیو ہاتھ دے دیں لکھانا اللہ لکھ دے جوان ایک قدم چاہتا بیار چاہتا تریجہ جو چاہتا ہاتھ آگے آنکھ کھولو آگیو آنکھ جو کھولے دن سامنے گمبہ دے خطرہ کھڑا چاہتا لوکے آگے سے ایک اتاسا تا احمد پور سیال وجنے فرمایا سے دی نگاہ جھار کے لیو احمد پور ہوتے سارے ولی اللہ دے محبوب دے دیوانے حضور دے مستانے حضور دے عاشقین ہر کیا انہوں دا خیال حضور دی بار کے جے پیار صرف نا دے مستانے نہیں بل وقت جو ہے پیر مہر علی نہیں آکے اسا فقیر تھیندو اسا ملنگ تھیندو اسا نے تا مرید نا سیسے نا فرقہ واریت نال تعلق نہیں مرزا کانا جو کرے نبی سے ختم نبوت کے ڈاکہ مارے نبی سی آخری نبی ہے تو آکے میں آخری نبی ہوں جو نچے ودا فرمایا نہیں ایسا یہ چیز لیکن بے غیرتی تے اے جی پیری تے جو نبی دی عزت تے آج آون جیسا پیر بیٹھے بیٹھے اے جی پیری تے ایسا لعنت بھی ہے تو پیر او ہے جنہا نبی دی عزت دا محافظ ہوئے نبی دے دین دا خادم ہوئے یا میرے غوث پاک دی نظر کرم نال مبارک ہوئے غوث پاک دی نظر کرم نال صحابہ اہل بیت دی نظر کرم نال اپنی وستی ہے اپنے مدرسے جی رنگ لگا پہ میرے اساتذہ تے بزرگ دی دوئی نال کہ ترے چار دی پہلے اپنے مدرسے ترے بچے بہترین مکمل حافظ قرآن بنی الحمدللہ تاکھو چاہ جنہ علماء دے حافظ تے دین آنے تے خوش تھی وے اللہ انہیں بچے کو دین دی خدمت عطا کرے دے اللہ انہوں نے بچے کو دین دا نوکر بڑھا لے دے ترے بچے حافظ قرآن مہینے ڈیٹھ بعد وال بیت رہے تیار ہیں پہ درجنے دی حساب دے حافظ بڑھ گئے اکثر جوان بیٹھو ہی تھی بزرگ بھی میرے سارے محترم بیٹھو سارے پیار کریں دو دین دیوارو اللہ سب دا بھلا فرماوے دور دور کنے لوگ تشریف گھنے بڑی محبت نال ڈھگ سارے لوگ مگر افسوس ہے ایسے دی وستی دا ایک بندے مبارک ڈیول نہیں آیا علماء سیاں میں نزول رشد سے کوئی آمین ساتھ دے سارے وستی آنے محبت ہے نینا دا خدمت ہے او سلام دے پوگ رلات شہر تک جنہیں مفتی صاحب خطاب بیٹھے کرے جن استاد محترم انہاں دا پتر ایک پردہ پہ کہ فرمائنے بیا بھی ہے میرا پتر جنہاں ان نکرہ نات پڑی ہے فرمائنے ہی کوئی دی نہیں چاہیے اسے کو اللہ بچے نہیں دینا انہاں کو پٹھے دو نہ خود ہم دو استاد صاحب نے ہی یہ جملہ ہوتے ہی فرمایا آسان کہ انہیں گھر میں جو دعوت دے اگلا سے رو حال حوالی نہ پوچھے چاہ پانی نہ دور نگالے حال حوالی نہ پوچھے پر اسا کوئی کامارم دی رہے جے چندرے دے گھر نہیں وجہ کہ جو اے جہاں نخریل دے اے جہاں آکر بازا حال ہی نہ پوچھا اور مصطفیٰ دے دین دا باغ لگا پہ اپنے حق بڑھ دے حافظ بڑے توجہنا دے سر دے ہاتھ پہ روستا دے دے حوصلہ بدموں سے مبارک ہوئے اللہ قبول فرماوے ایک کم کرے تو ایک جانے یہ پاک قرآن پاک دین دا نور اپنے گھارے چی آوے سے
گھر وچ ہر شے ہوے موٹر سائیکل کار پکا گھر موبائل ہر شے ہوے اگر گھر وچ قرآن نہیں تے اے گھر اندھارا کھوہ ہے پیا حضور فرماتا ہے جدا اللہ دا ذکر نہ ہوئے یہ جی بڑی سونی محفل لیٹا ہر شے ہوے اللہ رسول دا ذکر نہ ہوئے تے اے محفل بدبودار محفل ہے تھی خوشبودار اٹھا جتا اللہ دا قرآن ہوئے مصطفیٰ دا درود ہوئے تو میں پھر خصوص جوانے کو دعوت پیش کرے نا یارو بس کرو ڈھگ تھی گئے زندگی تیزی نہ اسے بھی بچے آسے تے اٹھاڑی دے ڈھگ سارے وال چیتے تھی گئے اسے نے جڑے بزرگ بیٹھے نو تو ویسے بزرگ تھے تے بچے دی بھی جلدی جلدی پتہ نہ لگ سے عمر گزر ویسے او آپ نے زندگی نبی دے دین دے نامے لوں قرآن دے نامے لوں آپ دے گھر وچ دینی ماحول بڑھو آپ خود نمازی بڑھو آپ دے بالے کو ہی میلاد دا صدقہ اللہ آپ سارے دے گناہ معاف فرما لے وے اللہ آپ سبری کو نیک بنا لے وے وآخر دعوانا الحمدللہ کھڑے تھی میں درود و سلام